السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ نہیں چل ٹھیک جزاک چل۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا۔ دل تیرا ہے ڈری دے ورق وانگوں، چٹا رنگ تے کالی لکیر میاں، لکھ اس دے پہلے صفحے اتے کہ رب سب دا قادر قدیر میاں۔ دل تیرا ہے ڈری دے ورق وانگوں، چٹا رنگ تے کالی لکیر میاں، لکھ اس دے پہلے صفحے اتے کہ رب سب دا قادر قدیر میاں، تے لکھ اس دے دوجے صفحے اتے کیتا رب نے فضل اخیر میاں، کہ ساڈے ورگے اوگن ہارانوں دے چھڑ آئے مدنی پیر میاں۔ تے دن نالوں میں روشن راتاں نے، اوے کڈا صاف کردار نبی دا، پگ عزتاں دے تیری رب رکھ سی، تو کر اعتبار نبی دا، تے سارے جگ وچ چمکاں مار دائے، ہر ہر لشکار نبی دا، اس دل نو چیر کے سٹ چھوڑو جدے وچ نہیں پیار نبی دا۔ اور میں سوچدا ہاں کیویں کر سکدا تیرے دین دی خدمت یا رب، میں سوچدا ہاں بھئی اللہ دی توفیق تو بغیر بندہ کوئی بھی کام کر سکدا، میں سوچدا ہاں کیویں کر سکدا تیرے دین دی خدمت یا رب، تے لکھ وار ہوواں قربان نبی تو جدی اچھیے عظمت یا رب۔ میں سوچدا ہاں کیویں کر سکدا تیرے دین دی خدمت یا رب، تے لکھ وار ہوواں قربان نبی تو جدی اچھیے عظمت یا رب، تے شالا قائم روے پورے جگ اندر، شالا قائم روے پورے جگ اندر، تیرے نبی دی سنت یا رب، وچ حشر دیاڑے جن آخنا ہے
میری امت امت یا رب. تے ہن بھی جڑا نام بولیا وہ دی مرضی ہے کہ دل تیرا ہے ایک موبائل وانگوں تے اے دے وچ سم حب مصطفیٰ دی پا لیا کر تے درود نبی ہے بیلنس اس دا تو ایزی لوڈ کرا لیا کر. دل تیرا ہے ایک موبائل وانگوں تے اے دے وچ سم حب مصطفیٰ دی پا لیا کر تے درود نبی ہے بیلنس اس دا تو ایزی لوڈ کرا لیا کر تے بیٹری اس دی کتے نہ مک جاوے تو نماز والا چارجر لا لیا کر. اوے سونے رب دا نیٹ ورک نہیں بیزی ہوندا جدوں چاہویں کال ملا لیا کر. اے پکھا بند کر. ایک باری سارے میرے بھائی احباب پیار نال محبت نال خلوص نال چاہت نال ثواب دی نیت نال درود شریف پڑھ لو. اللہم صلی علی محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. بھائی جنہ نے پیار محبت نال درود شریف پڑھیا ہے اپنی جگہ تو اٹھ کے تھوڑا تھوڑا میرے قریب ہو جاؤ. فاصلہ بے شک رکھو پر میرے قریب ضرور ہو جاؤ. ہو رگے آ جاؤ ماشاءاللہ. اللہ تعالیٰ تو خوش رکھے. ایک کوئی بھائی اتھے بھی آوے اے جگہ خالی ہے. ہاں جی اللہ تعالیٰ تہاڈا آنا قبول و منظور فرمائے. جڑے میرے ویر باہر بیٹھے نے انہاں دی خدمت وچ گزارش ہے کہ باہر اٹھ کے تے اندر تشریف لے آؤ. جو اندر مزہ آئے گا نا تو انشاءاللہ وہ باہر مزہ نہیں آئے گا. لہٰذا اندر تشریف لے آؤ مسجد دے اندر. انشاءاللہ اللہ پاک تہاڈا بیٹھنا ضائع اور بیکار نہیں جان دے گا انشاءاللہ. اللہ اللہ جی. بس سارے میرے ویر میرے ول دیکھو پوری توجہ مینوں چاہیے تہاڈی. جب تک حضرت مولانا قاری محمد آصف نذیر محمدی صاحب تشریف نہیں لے کے آندے اُنی دیر تک انشاءاللہ تانوں میرے نال واہ پینا ہے تے مینوں تہاڈے نال واہ پینا ہے. تے دعا کرو یہ جڑا واہ پینا ہے نا ایک دوسرے نال اج دین واسطے اللہ قبول فرما لے. دعا کرو اللہ سونا ساڈی نجات دا ذریعہ بنا دے. اللہ اللہ سبحان اللہ سبحان اللہ. سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں. ہور اچھی سبحان اللہ. جن سونے نبی دیاں زلفاں نال پیار سجا ہاتھ چوک کے کہہ دو سبحان اللہ. سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں جس دیاں ینگلاں چانے آسمانی چیر دیاں. سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں. خالی سنو گے یا میرے نال مل کے پڑھو گے بھی؟ پڑھ نہیں سکتے تسی ماشاءاللہ؟ ہاں پڑھو نا پھر مل کے. اللہ اللہ سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں. ادھروں بھی آواز آئے ادھروں بھی آواز آئے. اچھی آواز نال ہر بندہ پڑھے. بچہ ہے تاں پڑھے, جو جوان ہے تاں پڑھے, بوڑھا ہے تاں پڑھے. سارے مل کے پڑھو. سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں. سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں جس دیاں ینگلاں چانے آسمانی چیر دیاں. سونیاں
اور میں گل کرنی ہے تواڈی بھی تے اپنی بھی ساریاں دی مشترکہ گل کرنی ہے اور میں ویکھنا تانوں کنی سمجھ آندی ہے کدی مولا چا کرم کماوے ساڈے خواب وچ آقا آوے کدی مولا چا یا اللہ سانو خواب اندر اپنے مصطفیٰ دا دیدار نصیب او کنی عظمتاں والے جنہاں نے ڈائریکٹ نبی دے چہرے دیاں زیارتاں کیتیاں ہائے ہائے کدی مولا چا کرم کماوے ساڈے خواب وچ سونا آوے ساڈے خواب وچ آقا آوے میرے ول ویکھنا اکھیاں بکھیاں سوہنے دی تصویر دیاں سوہنیاں سوہنیاں زلفاں نے میرے پیر دیاں پڑھ لو سوہنیاں سوہنیاں زلفاں نے میرے پیر دیاں سوہنیاں سوہنیاں زلفاں نے میرے پیر دیاں او دے مکھڑے نو زلفاں تے زلفاں پر مکھڑے دیاں کیا باتاں او دے مکھڑے نو جو تک لیندا اونوں اپنا ہوش نہ رہندا او دے مکھڑے نو جے یقین نہ آوے تے بلال نو ویکھ لے جے یقین نہ آوے تے صدیق نو ویکھ لے جے یقین نہ آوے تے نبی دے صحابہ نو ویکھ لے فرماندے نے اسی بھار کے نظر بھار کے سونے محمد دے چہرے نو ویکھ ہی نہیں سا سکدے اینا روب سی اینا جلال سی میرے نبی دے حسن دا او دے مکھڑے نو جو تک لیندا اونوں اپنا ہوش نہ رہندا اونوں اپنا ہوش نہ رہندا مٹھیاں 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 گلاں ہے نشیماں دے ویر دیاں مٹھیاں گلاں ہے نشیماں دے ویر دیاں بولو سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں او دا مکہ شہر پیارا او دا مکہ شہر پیارا تے او دا مدینہ اکھیاں دا تارا جنہ جنہ نو مکے تے مدینے دی زیارت چاہیے دونوں ہاتھ چوک کے کہہ دو سبحان اللہ یا اللہ جنہ جنہ نے ہاتھ چوک کے سبحان اللہ کیا یا اللہ جلدی جلدی مکہ بھی دکھا دیتے مدینہ بھی دکھا دے او دا مکہ شہر پیارا تے او دا مدینہ اکھیاں دا تارا کیا باتانے کیا باتانے زمزم دی تاثیر دیاں سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں اللہ اللہ دل تے کردہ ہے میں سونے محبوب پیغمبر دیاں ناتاں پڑھدا جانا لیکن چونکہ میں جڑی آیت پڑھی خطبے دے اندر اس آیت دی مناسبت نال بھی میں گفتگو کرنی ہے دعا کرو اللہ مینوں حق اور سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے اللہ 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 میرے پیارے بھائیو جس حدیث پاک دے اندر یہ لکھیا ہے نا کہ جیڑا بندہ رمضان اندر رب کو گناہ معاف نہیں کروائے گا وہ بندہ بڑا بد نصیب ہے اسی حدیث پاک اندر یہ لکھیا ہے کہ جیڑا بندہ مابیاں دی خدمت کر کے رب کو جنت نہیں لوے گا وہ بندہ بھی بڑا بد نصیب ہے تو لہٰذا
والدین دی خدمت والا موضوع اج میں تواڈی خدمت پیش کرنے واسطے تانوں سون واسطے لے کے آیا. دعا کرو اللہ سانو حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے, اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے. یا اللہ جنہ دے ماپے موجود نے صحت والیاں, نیکی والیاں, خوشی والیاں اور حلال رزق کثیر والیاں لمیاں زندگیاں عطا فرما, اور جنہ دے ماپے فوت ہو گئے یا اللہ انہاں دیاں قبراں نو جنت الفردوس دیاں کیاریاں بنا دے. میرے پیارے بھائیو, اللہ ساڈا خالق ہے, اللہ نے سانو پیدا کیتا ہے, تے اللہ نے سانو پیدا کیویں کیتا ہے؟ ماں باپ دے ذریعے پیدا کیتا ہے. انجی ہے نا جی. لہٰذا اللہ پاک نے اپنی عبادت دے حکم تو متصل بعد جڑا حکم دے چھڑیا ہے نا سانو, وہ ماں باپ کی خدمت والا ہے. سورت بنی اسرائیل ہے, اور سورت بنی اسرائیل دی آیت نمبر 23. کنے نمبر آیت ہے؟ 23 نمبر آیت ہے. اللہ دا قرآن سنو گے نا انشاءاللہ؟ ہاں, اللہ دا قرآن سنو, سونے نبی دا فرمان سنو, اپنے سینیاں نو ایمان نال منور کرو, ایمان تازہ کرو. یا اللہ ساڑھے ساریاں تے راضی ہو جا. یا اللہ اج دیئے محفل محترم بھائی جان شیخ حکیم خالد محمود تبسم صاحب اور انہ دے رفقا اور تسی سارے جنہ نے بھی یا اللہ حصہ پایا, اللہ سبنا دا حصہ قبول فرما لے. یا اللہ ساریاں اتے راضی ہو جا. اللہ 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 دا قرآن اعلان فرما رہے ہیں, فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. اللہ پاک نے اعلان فرمایا کائنات دے رہنا دیو, میں رب نے فیصلہ کر چھڑیا. یا اللہ کیڑا فیصلہ؟ اللہ فرماندے نے میرا فیصلہ مال دا نہیں, میرا فیصلہ دولت دا نہیں, میرا فیصلہ حکومتاں دا نہیں. یا اللہ تیرا فیصلہ کیڑا ہے؟ اللہ فرماندے نے اللہ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. اللہ فرماندے نے میرا پہلا فیصلہ, میں رب تو علاوہ کسے اور دی عبادت کرنی, میں رب تو علاوہ کسے اور نو سجدہ نہیں کرنا, میں اللہ تو علاوہ کسے اور نو رکوع نہیں کرنا, میں اللہ تو علاوہ مشکل کشا کسے نو نہیں مننا, میں اللہ تو علاوہ کسے نو حاجت روا نہیں مننا, میں اللہ تو علاوہ کسے نو بگڑی بنانے والا نہیں مننا. میں اللہ کلہی ساری کائنات دا مالکاں, میں اللہ کلہی ساری کائنات دا خالقاں. یا اللہ تیرا دوسرا فیصلہ کیے, اللہ فرماندے نے وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. اللہ فرماندے نے میرا دوسرا فیصلہ کہ ماپیاں نال اچھا سلوک کرنا ہے, ماپیاں نال چنگا سلوک کرنا ہے. اگر ماپے موجود نے تامی خدمتاں کرنیاں نے تے دعاواں کرنیاں نے, اگر ماپے ٹر گئے نے تے تامی دعاواں کرنیاں نے. دعاواں کیڑیاں کرنیاں نے؟ رب نے آپ ہی دس دتیاں نے, فرمایا وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا ماپے ٹور جانیں گے تے پیچھے روندہ پھریں گا, ماپے ٹور جانیں گے تے پیچھے روندہ پھریں گا. گلہ اینا دیاں جاگنو, گلہ اینا دیاں سپنو, سنوندہ پھریں گا, سنوندہ پھریں گا. ماپے ٹور جانیں گے تے پیچھے روندہ پھریں گا. جے یقین نہ آوے تے میرے سونے محمد کو لو پوچھ لو صلی اللہ.
علیہ وآلہ وسلم ماپے ٹر جان تے پچھے رونا پیندا ہے ماپے فوت ہو جان تے پچھے رونا پیندا ہے میں کسے عام ہستی دی گل نہیں دسنا چاہندا میں تے آج تینوں سونے نبی دی گل دسنا چاہنا میرے تیرے محبوب پیغمبر علیہ السلام ایک مرتبہ تشریف فرمانے میرے نبی فرماندے نے میرے سونے صحابیوں اے کاش آج میری امی آمینہ زندہ ہوندے اے کاش آج میری ماں آمینہ موجود ہوندے میرے محبوب پیغمبر فرماندے نے کائنات دے رہنا لیو میں محمد نفلی نماز پیا پڑھدا ہوندا اللہ اللہ میں رب دے سامنے قیام پیا کردا ہوندا میں رب دے سامنے لمبے لمبے تے طویل طویل قیام کر رہا ہوندا تے ادھروں میری ماں دی آواز آ جاندے میری ماں مینوں ایک واری کہہ دیندی پیار نال وے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب پیغمبر فرماندے نے کائنات دے رہن والے میرے سونے صحابیوں جس ویلے میری ماں دی آواز میرے کن وچ پہ جاندے جس ویلے مینوں پتہ چل جاندا میری امی نے مینوں آوازاں ماریاں نے اوے لوگو گواہ ہو جاؤ میں نفلی نماز چھوڑ دیندا پہلے اپنی ماں دی گل سندا اللہ اللہ میں قربان جاواں ماپے ٹورے جانے گے پیچھے روندا پھرے گا ماپے ٹورے جانے گے پیچھے روندا پھرے گا گلاں انہاں دیاں جاگنوں گلاں انہاں دیاں سبنوں سناوندا پھرے گا ماپے ٹورے جانے گے تے پیچھے روندا پھرے گا گل سچی میں سناواں ماما ٹھنڈیاں نے چھاواں گل سچے میں سناواں ماما ٹھنڈیاں نے چھاواں لکھاں ولیاں برابر کلی ماں دیاں دعاواں سمجھ آئیے اچھی سبحان اللہ کہہ دے گل سچے میں سناواں ماما ٹھنڈیاں نے چھاواں گل سچے میں سناواں اوے ماما ٹھنڈیاں نے چھاواں لکھاں ولیاں برابر کلے ماں دیاں دعاواں تصویراں چم چم سینے تصویراں چم چم سینے لوندا پھرے گا ماں پہ ٹورے جانے گے تے پیچھے روندا پھرے گا اللہ اللہ کائنات رہنا لیو پوچھو نہ گولو ماما دیاں قدراں جنہ دیاں ماما ٹر گئیاں پوچھو میرے کولو ماں دیاں قدراں کی ہوندیاں نے اللہ بندہ گھر جاندے تے بستر خالی نظر آندے بندہ گھر جاندے تے ماں دا کمرہ خالی نظر آندے بندہ گھر جاندے تے ماں دی چرپئی خالی نظر آندی ہے اوے میاں پہلے والیاں محبتاں نظر نہیں آندیاں او میاں پہلے والے پیار نظر نہیں آندے او پہلے والیاں برکتاں گھر دے اندر نظر نہیں آندیاں جدوں ماما ٹر جان اللہ اللہ گل سچے میں سناواں ماما ٹھنڈیاں نے چھاواں لکھاں ولیاں برابر کلے ماں دیاں دعاواں او کائنات دے رہن والےو جامعہ مسجد الرحیم دے اندر آن والے میرے غیور مسلمان ویرا اللہ پاویں دنیا دے بڑے تو بڑے ولی تیرے حق اندر دعا منگڑ اونی چھیتی قبول نہیں ہونی جنی چھیتی تیری ماں دی دعا قبول ہونی ہے اوے میاں جے یقین نہ آوے تے میرے نبی دیاں حدیثاں پڑھ لے میرے تیرے محبوب پیغمبر جناب محمد پیار محبت نال درود پڑھو میرے نبی تے گج وج کے گونج پہ جانی چاہی دیئے میرے اور تہاڈے سوہنے نبی جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب پیغمبر نے فرمایا تین بندیاں دی دعا نو اللہ رد نہیں کردا اللہ پہلا بندہ دعوت المظلومی
جدے اتے ظلم ہووے، جدے اتے ظلم ہو رہا ہووے، مظلوم بندے دے دل وچوں جڑی صدا نکل دیئے او میاں ست آسماناں نو چیر کے سونے اللہ تک ڈائریکٹ پہنچ جاندی ہے۔ تے میرے محبوب پیغمبر نے فرمایا وَدَعْوَةُ الْمُسَافِرِ، تے جڑا سفر کر رہا ہندے او دی دعا بھی قبول ہندی ہے۔ تے تیسرے نمبر تے میرے نبی نے فرمایا جڑا بندہ اپنی اولاد دے حق دعا کر دے ماپیاں دی دعا اللہ فوراً قبول کر لینا ہے۔ اللہ اللہ آج موقعی ماما کلو دعا لے لے، آج موقعی ابو کلو دعا لے لے، ماپے ٹور جان گے پیچھے روندہ پھرے گا۔ میں بڑے بڑے بادشاہاں ویکھے ہے، دنیا دیاں ساریاں کائنات دے لوگوں نعمتاں موجود نے، بادشاہتاں موجود نے، کرسیاں موجود نے، صدارتاں بھی موجود نے، اوہ میاں بنگلے تے کوٹھیاں تے کاراں بھی موجود نے، مگر جدوں ماں والیاں ٹھنڈیاں چھاواں موجود کوئی نہیں۔ ادوں میں بڑے بڑے بادشاہاں نو بھی روندیاں ویکھے آئے۔ اللہ واللہ ماپے ٹور جانے گے پیچھے روندہ پھرے گا، ماپے ٹور جانے گے پیچھے روندہ پھرے گا۔ گلہ اینا دیاں جاگے نو، گلہ اینا دیاں سب نو سناؤندہ پھرے گا، ماپے ٹور جانے گے وہ پیچھے روندہ پھرے گا۔ اللہ واللہ کائنات رہنا لیو، الباپ پتران دے لئی ایتھے رول دینے ویکھے، باپ پتران دے لئی ایتھے رول دینے ویکھے، اکھاں وچوں زارو زار ہنجو ڈول دینے ویکھے۔ اللہ واللہ دا نبی ہے جدا نام حضرت یعقوب علیہ السلام، رو رو کے کی حالت ہو گئی۔ وَابْيَضَّتْ عَيْنَاهُ مِنَ الْحُزْنِ فَهُوَ كَظِيمٌ۔ رب دا قرآن سچا میاں، رب دا قرآن سچا۔ اللہ فرماتے نے ایک میرا سونا نبی ہے جدا نام حضرت یعقوب علیہ السلام۔ پوچھو سونے یعقوب کولو پتر کتنے مٹھے بیوے ہندے نے، پوچھو میرے سونے یعقوب کولو پتر رکھی تو جدا ہو جائے تے باپ کی بیت دیئے۔ رب دا قرآن اعلان فرما رہے اے حضرت یعقوب علیہ السلام نے پتر یوسف جدا ہو گئے، پتر یوسف اکھاں تو دور ہو گئے، دن بھی روندے نے تے شام بھی روندے نے، صبح بھی روندے نے تے رات بھی روندے نے، اٹھدیاں بھی روندے نے تے بہندیاں بھی روندے نے۔ آندے نے ہے میرے سونے اللہ پاویں میرا پتر جدا ہو گئے مگر اینے بڑے صدمے میں کسے ہو رکھے بیان نہیں کرنے۔ اللہ میں اپنے دکھڑے تیرے اگے رکھن گا، اللہ میں اپنے صدمے تیرے اگے بیان کراں گا۔ اے میرے سونے مولا جدائیاں دور کر دے، میرے پتر نو میرے نال ملا دے۔ اللہ واللہ آندے نے عشق بس و حزنی اللہ۔ قرآن سن کے سارے سبحان اللہ کو، ہاں جی سمجھ آ رہی ہے نا ماشاءاللہ۔ اللہ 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 غور کرنا، توجہ کرنا۔ کئی میرے ویر پیچھے تو ہونے والی سانگ ہے، او میرے سونے ویرو اگے آجو سمو نا یار ٹیک نہ لگاؤ۔ اللہ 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 توجہ کرو توجہ کرو۔ اللہ اللہ حضرت یعقوب علیہ السلام۔ میرا دل کر جائے میں محبوب پیغمبر دی ایک نعت سناواں تاکہ تسی ہوشیار ہو جو، بیدار ہو جو۔ سونے نبی دا سونا نا تیڑا سونا نا کوئی نا۔ نہیں مزہ نہیں آیا، اچھی سبحان اللہ کو تے میں اگلی گل کراں گا۔ سارے نے سبحان اللہ نہیں آکی، ادھر آلے ادھر آلے ہاتھ کھڑے کر کے کہو سبحان اللہ۔
سونے نبی دا سونا نا تے ایڈا سونا نا کوئی نا لکھیے تے تامی سونا پڑھیے تے تامی سونا سنیے تے تامی سونا دسیے تے تامی سونا بولو تے تامی سونا سوچو تے تامی سونا اللہ واللہ سونے نبی دا سونا نا تے ایڈا سونا نا کوئی نا اج میرے نال مل کے پڑھ لو سونے نبی دا سونا نا تے ایڈا سونا نا کوئی نا لکھیے تے تامی سونا پڑھیے تے تامی سونا سنیے تے تامی سونا دسیے تے تامی سونا بولو تے تامی سونا سوچو تے تامی سونا لکھاں چاوالا قسمہ کے ایڈا سونا نا کوئی نا اللہ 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 اے نائے پیارا رب دا اے نائے زیور جگ دا اے نائے پیارا رب دا اے نائے زیور جگ دا اے نائے اے نا پھبدا دل خوش ہو جاندا سب دا اللہ اللہ اے نائے پیارا رب دا اے نائے زیور جگ دا اے نائے اے نا پھبدا دل خوش ہو جاندا سب دا صفتاں میں کردا تا کہ ایڈا سونا نا کوئی نا صفتاں میں کردا تا کہ ایڈا سونا نا کوئی نا اور بڑا پیارا جملہ آ گیا نام بھی پیارا اس دا کام بھی پیارا اس دا حوض کوثر دے اُتے جام بھی پیارا اس دا یا اللہ سانو ساریانوں اپنے محبوب دے ہتھوں حوض کوثر دے پانی نصیب فرمائی یا اللہ سی جامہ وچوں نہیں تیرے نبی دے بک وچوں حوض کوثر دے پانی پینا چاہنے ہیں اللہ واللہ اللہ غور کرنا نام بھی پیارا اس دا کام بھی پیارا اس دا حوض کوثر دے اُتے جام بھی اللہ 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 نام بھی پیارا اس دا توجہ نام بھی پیارا اس دا کام بھی پیارا اس دا حوض کوثر دے اُتے جام بھی پیارا اس دا اگلی گل صدقے میں واری واری جان کے ایڈا سونا نا کوئی نا سونے نبی دا سونا نا بولو ایڈا سونا نا کوئی نا میں اس سونے نام والے سونے محمد دیاں سونیاں حدیثاں سنونا چاہنا ماں آکھو صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب پیغمبر نے فرمایا کائنات رہنا لیو اللہ نے جنت دے 8 دروازے بنائے نے کتنے دروازے 8 دروازے بنائے نے کسے دروازے دا نام اللہ نے باب الریان رکھے آئے کسے دروازے دا نام اللہ نے باب الصلاة رکھے آئے کسے دروازے دا نام اللہ نے باب السلام رکھے آئے کسے دروازے دا نام اللہ سونے نے باب الجہاد رکھے آئے اوہ میاں کسے دروازے دا نام اللہ سونے نے باب لا خول ولا قوت الا باللہ رکھے آئے اسی طرح کائنات رہنا لیو رب نے ایک دروازے دا نام باب دے نام تے باب الوالد رکھے آئے بندہ میرے محبوب پیغمبر علیہ السلام دی خدمت اندر حاضر ہویا آکے عرض کردہ سونے ہو میرا ابو میں نو ایک ایسے کام دا حکم دن دائیں جڑا کام کرن تے میرا دل نہیں کردہ دسو میں ابو دی گل مننا یا نا مننا تے میرے سونے نبی نے فرمایا تیرے باپ نو رب نے تیری جنت دا درمیانی دروازہ بنا چھڑے ان تیرا دل کردہ تے جنت دا درمیانی دروازہ ساملے تیرا دل کر دے تے ضائع کر دے اللہ واللہ باپ پتران دے لئی ایتھے رول دے میں ویکھے اکھاں وچوں زارو زار ہنجو ڈول دے میں ویکھے آج کر لے تو قدران نہیں تاں پچھتاؤں پھریں گا ماں پہ ٹور جانے گے تے پیچھے روندہ پھریں گا اللہ اللہ میرے اور تہاڈے محبوب پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب پیغمبر دا پیارا صاحبزادہ سیدنا ابراہیم علیہ السلام انج میرے محبوب پیغمبر نے اپنے ہتھاں دے اُتے اپنے سونے شہزادے نوں اٹھایا ہوئے انج ویکھ دیاں میرے نبی دا بیٹا حضرت ابراہیم میرے نبی نو جدائیاں دے کے چلا گیا وہ کائنات رہنا لیو باپ باپ ہی ہندے باپ بھامیں امیر ہوئے باپ بھامیں غریب ہوئے تے باپ بھامیں سونا محمد ہوئے صلی اللہ علیہ وآلہ وسلم میرے نبی نے جس ویلے ویکھیا بیٹا ہتھاں دے اندر ویکھ دیاں جدائیاں دے گیا ہے تے میرے نبی دیاں اکھاں وچوں چھم ڈھل پے اللہ اللہ میرے محبوب پیغمبر فرماندے نے اے میرے سونے ابراہیم تیریاں جدائیاں وچ دل بڑا غمگین ہے تیریاں جدائیاں نال دل بڑا زخمی ہے مگر سونے بیٹے ابراہیم تیریاں جدائیاں اندر اکھاں تے بہ رہیاں نے مگر زبان نال او کوئی گل نکلے گے زبان وچوں او کوئی جملہ نکلے گا جدے نال میرا اللہ راضی ہو جائے گا لہذا میرے نبی فرما رہے سن وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ اللہ کائنات رہنا لیو آؤ نہ میں تو انہوں دسا ماں باپ دی شان کیے آؤ نہ تو انہوں میں دسا ماں باپ دیاں عظمتاں کینے میرے تیرے محبوب پیغمبر دی حدیث ہے میرے تیرے سونے نبی جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے نبی نے فرمایا رضا اللہ فی رضا الوالدین سارے کہہ دو یار میرے نبی نے فرمایا لوگو جدے اتے ماپے رازے سمجھو دے اتے عرشاں والا خدا رازے تے جدے اتے ماپے ناراض نے انہوں چاہیدہ اپنیاں نمازاں دی فکر کرے انہوں چاہیدہ اپنیاں نیکیاں دی فکر کرے جدے اتے ماپے ناراض نے اللہ دی قسمیں او دیاں حجاں بھی برباد ہو گئیاں او دیاں نیکیاں بھی برباد ہو گئیاں او دے روزے بھی برباد ہو گئے اے گل میں نہیں کردہ ساری کائنات تو سونا نبی کر رہے آئے جدے بارے رب دا قرآن اعلان کر رہے آئے رب دا قرآن سچا میاں رب دا قرآن سچا فرمایا معاذ اللہ صاحبکم وما غوا وما ينطق عن الهوى إن هو إلا وحي اللہ او نبی فرما رہا کائنات رہنا لیو جدے اتے ماپے ناراض نے او سمجھ لگو وَسَخَتُ اللَّهِ فِي سَخَتِ الْوَالِدَيْنِ سمجھ لگو دے اتے اللہ ناراضے او میاں جدے اتے امی ناراض ہوئے او دے اتے عرشاں والا خدا ناراض دے جدے اتے ابو ناراض ہوئے او دے اتے عرشاں والا اللہ ناراض دے او میاں ماں پیاں دیاں شانہ پوچھنیاں نہیں یا خدا نو پوچھ لے یا مصطفیٰ نو پوچھ لے یا مصطفیٰ دے صحابہ کو نو پوچھ لے لگتا تھک گئے ہو تھک گئے ہو اللہ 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 اللہ
ماشاءاللہ ماما ورگا جگتے کوئی نہیں ہور میاں نہیں تے پوچھیو نانو جڑے بیٹھے نی ماما ٹور میاں اللہ اللہ میں کلام ضرور سناواں لیکن تسی ذرا تھوڑا تھوڑا میرے نیڑے ہو تاکہ جڑے بھائی کسے مجبوری دی وجہ تو اٹھ گئے نے انہاں دی جگہ پر ہو جاوے اللہ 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 ماما ورگا جگتے کوئی نہیں ہور میاں نہیں تے پوچھیو نانو جڑے بیٹھے نے ماما ٹور میاں ماں مرے تے پتر کلے ہو جاندے کئی ویکھے نے رو رو جھلے ہو جاندے اوے ماں مرے تے پتر کلے ہو جاندے کئی ویکھے نے رو رو جھلے ہو جاندے ماں مرے تے پتر کلے ہو جاندے کئی ویکھے نے رو رو جھلے ہو جاندے اے خوش قسمت ماں ہے جس دے کول میاں نہیں تے پوچھیو نانو جڑے بیٹھے نی ماما ٹور میاں اللہ اللہ کائنات رہنا لیو ماں بھامیں امیر دی ہووے ماں تے ماں ہی ہندیے ماں بھامیں غریب دی ہووے ماں تے ماں ہی ہندیے اللہ پاک دی قسمیں او ماں دے ہاتھ دے پکے ہوئے کھانے آج بھی یاد ہوندے نے او گو جے کھانے دیاں لذتاں او میاں اور کسے کھانے وچوں آج تک نظر نہیں آیاں یاداں نے آندیاں ماں دے ہتھوں پین دیاں ماما باجوں لذتاں کوئی نہیں جین دیاں او یاداں نے آندیاں ماں دے ہتھوں پین دیاں ماما باجوں لذتاں کوئی نہیں جین دیاں کسے بھی شے دی پامیں کوئی نہیں تھوڑ میاں نہیں تے پوچھیو نانو جڑے بیٹھے نی ماما ٹور میاں اوے ماں ٹورے تے لاگے کوئی نہیں بھیندائے ماما باجوں لک لک رونا پہندائے اللہ اللہ ایک بندہ میں نو کہندا قاری صاحب کوئی ایسی دلیل دیو کہ میں نو یقین آ جاوے ماما دا پیار سچا ہندائے سارے پیار جھوٹے ہو سکتے نے مگر ماں والا پیار جھوٹا نہیں ہو سکتا کوئی کائنات رہنا لیو ساریاں محبتاں جھوٹیاں ہو سکدیاں نے مگر ماں دیاں محبتاں جھوٹیاں نہیں ہو سکدیاں خدا دا پیار وے سچائے او دے مصطفیٰ دا پیار وے سچائے تے باپ دے ماں دا پیار وے سچائے میں نو کہن لگا کوئی دلیل ایسی دیو میں نو یقین آ جاوے میں آکھیا میں نو ایک گل دا جواب تے دینا تیری امی موجود ہے یا کہ رب نو پیاری ہو گئی ہے ایک کہن لگا قاری صاحب مدتاں ہو گئیاں میری امی میں نو جدائیاں دے گئے میں آکھیا ایک میں تیرے کل سوال کرنا چاہنا جدوں تیری امی موجود سی او دو کنا
کنا روندا سے تے جدو تیری امی ٹر گئی ہے او دے تو بعد کنا رونا ہے اے رو کے کہندا جدو امی زندہ سی ادو مینوں پتہ ہی نہیں سی ہوندا آنسو کی ہوندے نے جدو میری امی موجود سی ادو مینوں پتہ ہی نہیں سی ہوندا رونا کی ہوندا ہے لیکن جدوں دی امی ٹر گئی جدوں دا ابو ٹر گیا کدی لک لک کے رونا وا کدی کلیاں بہ کے رونا وا کدی بھراواں تو دکھ ملدا ہے تے رو لینا وا کدی بہناں دیاں گلاں سن کے رو لینا وا میں آکھیا اے کوئی دلیل کائنات رہن والیو کہ ماں ٹرے تے لاگے کوئی نہیں بیندا اے ماما باچوں لگ لگ رونا پیندا اے نبھ دیے باقی ساری زندگی گور میاں نہیں تے پوچھے انہوں جڑے بیٹھے نی ماما ٹور میاں اوے ماما ورگا جگتے کوئی نہیں اور میاں نہیں تے پوچھے انہوں جڑے بیٹھے نی ماما ٹور میاں میرے اور تہاڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب پیغمبر ایک قافلے تے جا رہے نے اللہ واللہ اوتھے چند غلام تے چند لونڈیاں آئیاں میرے محبوب پیغمبر نے ایک بی بی نو ویکھیا کتے دوڑ دی انج نس دی جاندی ہے کتے نس دی انج جاندی ہے میرے محبوب پیغمبر نے پوچھیا اے میرے صحابہ اس بی بی نو کی مسئلہ ہے کہ صحابہ پردے نے سونےوں اس بی بی دا لال گم ہو گیا ہے اس بی بی دا بچہ گم ہو گیا ہے میں قربان جاواں جالے تھوڑی دیر گزریے تلاش کر دیا اس بی بی نوے دا بچہ مل جاندہ ہے جس ویلے اس بی بی نوے دا لال مل گیا جان دے ہو ماما دے دل اندر کنیاں محبتاں ہوندیاں نے جدو پتر سکول پڑھ کے اندائے ماں سر چم دیئے ماں متھا چم دیئے جدو پتر ڈیوٹی کر کے اندائے تے میاں بڑے محبتاں نال ماں دروازہ کھول دیئے نالے دعاواں دن دیئے آدھی اللہ سونیا میرے بیٹے نو لمبیاں زندگیاں دے دے آدھی اللہ سونیا میرے بیٹے نو عزتاں دے دے آدھی ہے میرے سونے مولا میری عمر بھی پاوے میرے پتر نو لگا دے مگر میرے پتر نو تتیوانہ لگے اے کائنات رہنا لے مسلم شریف دی حدیث ہے جس ویلے اس بی بی نوے دا بچہ مل گیا میں میرے محبوب پیغمبر ویکھی جان دے لے اے اپنے پتر دیاں کتے زلفاں پہ چم دیئے کتے سر پہ چم دیئے کتے متھا پہ چم دیئے تے میرے نبی نے جس ویلے اس ماں دیاں محبتاں ویکھیاں میرے نبی نو رب دیاں رحمتاں یاد آ گئیاں میرے نبی نو رب دے فضل یاد آ گئے میرے نبی فرماندے نے میرے صحابیوں مینوں اے دے دسو نا اے ماں اپنے پتر نال اینیاں محبتاں پہ کر دیئے بھلا اے اپنے پتر نو اپنے ہتھاں نال اگ اندر سٹ دے وے گے صحابہ کر دے نے سونےوں اے تے کدی بھی نہیں ہو سکدا کہ اے اپنے بچے نو اگ اندر سٹ دے وے تے میرے محبوب پیغمبر نے اج کر کے آنسو صاف کیتے تے نالے میرے نبی ہس پہ فرما دے نے جے ماں اپنے پتر نو اگ اندر سٹ نہیں سکدی تے پھر میرا رب تے اپنے بندے نال 70 ماواں نال بہتا پیار کردا اے میرا اللہ اپنے بندے نو کیویں اگ اندر سٹے گا اوے کائنات دے رہن والےو بھاویں زمین تو لے کے آسمان
قیامت تک اے سارا خلا گناہاں نال بھریا ہووے تے بندہ ایک واری کہہ دے اللہ سونیا میں شرمندہ ہو گیا مینوں معاف کر دے میرے نبی فرماندے نے مینوں قسم رب سونے دی ایک واری معافی منگنا تیرا کام ہے تیرے سارے گناہ معاف کر دینا رب العالمین دا کام ہے اللہ واللہ ماں دیاں محبتاں بیک کے میرے نبی نو رب دیاں رحمتاں یاد آ گئیاں رب دا قرآن سچا میاں رب دا قرآن سچا فرمایا وَخْفِضْ لَهُمَا جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا اللہ اللہ میں پیارس کردہ سا رب نے قرآن اندر دسیا ماپیاں دیاں کی شانہ نے تے میرے نبی نے دسیا ثابت کیتا ماپیاں دیاں کی شانہ نے میرے نبی دسیا بانوی تاریخہ رقم کی دیاں نے میں حدیثاں دے اندر پڑے آئے اللہ اللہ روایتاں دے اندر موجود ہے وَلَمْ يَحُجَّ أَبُو هُرَيْرَةَ حَتَّى مَاتَتْ يُمُّهُ میرے محبوب پیغمبر دا ایک یار ہے جدا نام ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے بارے مورخین نے لکھے ہے جنی دیر تک انہاں دی امی فوت نہیں ہوئی انہی دیر تک ابو ہریرہ نے حج نہیں کیتا ہر سال مدینے دے باہر کھڑے ہو جاندے سن تے جڑے حج دے قافلے ہوندے سن حج واسطے جان والے ہوندے سن انہاں نو الوداع کر دے سن تے نالے آندے سن میرے یارو ایک ویلا ہو سی میری ماں دی ہدایت لئی سونے محمد نے دعاواں کیتیاں سی تے اج میری ماں بڑی بیمار ہے نبی نے ہدایت لئی دعاواں کیتیاں تے تسی میری ماں لئی صحت دیاں دعاواں کریا جے اللہ اللہ تے نالے آسمانہ والے منہ کر کے آندے سن اللہ سونیا میرا بھی دل کردہ میں جا کے تیرا گھر ویکھاں اللہ میرا بھی دل کردہ میں طواف کراں میرا بھی دل کردہ میں حجر اسود دے بوسے دیواں اللہ میرا بھی دل کردہ میں صفات مروہ دی صحیح کراں مگر مولا سونیا میں کیویں جاواں میرے گھر اندر میری بیمار تے بڑھڑی امی موجود ہے جے میں اپنی ماں نو کلیاں چھوڑ گیا حج تے کر لواں گا پر اے لکھا حج تو میں محروم ہو جاواں گا اے میری ماں دیاں جڑیاں میں خدمتاں دا ثواب لے رہا ہاں اے ثواب مینوں نہیں ملن گے اللہ میری ماں دا خیال کون کرے گا انج سوچ سوچ کے آکھنا اللہ سونیا میں تیرا حج تے چھڑ سکنا وا مگر ماں دیاں خدمتاں نہیں چھڑ سکدا اوے کائنات دے رہن والےو محدثین کہندے نے ماں دی خدمت دے سلے اندر رب نے حضرت ابو ہریرہ نو مدینے دا گورنر بنا دیتا تے حدیث دا امام بنا دیتا اللہ کو اللہ اور میاں آج کوئی جتنے تو جتنا بڑا محدث کیوں نہ ہوئے جب تک ابو ہریرہ دا نام نہیں لگے گا انہی دیر تک حدیثاں مکمل نہیں ہون گیا جب تک ابو ہریرہ دا تذکرہ نہیں آئے گا انہی دیر تک حدیث مکمل نہیں ہوئے گے بخاری اندر بھی تذکرہ ابو ہریرہ دا مسلم اندر بھی تذکرہ ابو ہریرہ دا ترمذی داؤد نسائی ابن ماجہ اندر بھی تذکرہ ابو ہریرہ دا مسند ابو یعلا تے مسند احمد اندر بھی میاں تذکرہ ابو ہریرہ دا
اے ساریاں شانہ کیوں ملیاں نے؟ کیونکہ ابو ہریرہ نے ماں دیاں بڑیاں خدمتاں کیتیاں نے۔ ایک ہور صحابی ہے جدا نام حارثہ ہے۔ اللہ اللہ میرے محبوب پیغمبر نے فرمایا نی میری پیاری عائشہ جدوں میں جنت دی سیر پیا کردا سا تے میں جنت دے اندر عمر دا محل ویکھیا، میں جنت دے اندر بلال تے چلن دیاں آوازاں سنیاں تے میرے نبی فرماندے نے نی میری پیاری عائشہ میں جنت اندر ٹردا جا رہا سا تے کسے دے قرآن پڑھن دیاں آوازاں پیاں آوندیاں سن۔ میں پوچھیا جبریل ایڈیاں سونیاں آوازاں نال قرآن کون پیا پڑھدا ہے؟ تے جبریل نے مینوں دسیا سونیو اے تہاڈا حارثہ ہے جڑا قرآن زمین تے پڑھدا پیا ہے تے دے تلاوت دی آواز اللہ تانوں جنت اندر سنا رہا ہے۔ میں پوچھیا جبریل اے حارثہ دا ایڈا کیڑا سونا عمل ہے کہ اللہ نو پسند آ گیا ہے، اللہ نے انیاں شانہ دے دتیاں نے تے جناب جبریل نے آکھیا سونیو ایک کوئی عمل ہے جناب حارثہ دے پلے اندر کہ حارثہ اپنی ماں دا بڑا خدمتگار ہے۔ اللہ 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 رب دا قرآن سچا میاں رب دا قرآن سچا فرمایا فلا تقل لهما اف ولا تنهرهما وقل لهما قولا كريما۔ لوکو شانہ ماں باپ دیاں رب آپ بدھائیاں نے، لوکو شانہ ماں باپ دیاں رب آپ بدھائیاں نے۔ اف تک بھی نہیں کرنی ماں پیانو پابندیاں قرآن نے لائیاں نے۔ لوکو شانہ ماں باپ دیاں رب آپ بدھائیاں نے۔ ماں پیو جنہ بھی ہووے اوکھا پر بچیاں رکھ دے سوکھا، ساڑی خاطر ماں پیاں نے کیویں کیتیاں کمائیاں نے۔ اف تک بھی نہیں کرنی ماں پیانو پابندیاں قرآن نے لائیاں نے۔ لوکو شانہ ماں باپ دیاں رب آپ بدھائیاں نے۔ دعا کرا دیں۔ اچھا کنا ٹائم ہو گیا؟ چلو ماشاءاللہ جی میرا خیال ہے ان دعائی کر دئیے۔ میں مسلسل پروگرام آج صبح بھی مامو کانجن جنڈا والا پنڈ اتھے درس سی، پھر راتی بھی درس سی، ہاں جی پھر اس طرح سفر کیتا ہے تے میں بھی کافی تھکیا ہویا تے تسی بھی کافی تھکے تھکے لگ رہے ہو۔ دعا کرو اللہ پاک ساڑی آج دی حاضری قبول و منظور فرما لے۔ تے ذرا آگے آگے آؤ نا ہوں آپ دعا کرائیے ماشاءاللہ۔ کیوں جی ہے رابطہ آ رہے ہیں کنی دیر؟ کوئی مسئلہ نہیں، آپ 10 چھاڑ کے آپ 1 گھنٹہ لگانا۔ ہاں جی آؤ آؤ اگے آؤ ماشاءاللہ۔ قاری آصف نذیر صاحب تشریف لے آ رہے ہیں، اگے آؤ ماشاءاللہ۔ آجو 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 قریب قریب ہو جو ماشاءاللہ، قریب قریب ہو آجو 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 آجو۔ جڑے باہر پھر رہے ہیں انہاں آگے بھی گزارش ہے کہ جلدی جلدی مسجد دے اندر تشریف لے آؤ۔ محترم قاری آصف نذیر محمدی صاحب کجرا والے کو ماشاءاللہ چل کے آ رہے ہیں، اللہ پاک انہاں دا آنا قبول و منظور فرمائے۔ ماشاءاللہ بڑا لمبا سفر کر کے آ رہے ہیں تے بہت خوبصورت انداز دے اندر تانوں انشاءاللہ رب دا قرآن سناؤں گے اور نبی پاک علیہ السلام دے فرامین سناؤں گے۔ دعا کرو اللہ پاک ساڑے ساریاں دی حاضری قبول و منظور فرما لے۔
ٹھیک ہے جی، نعت سنا دینا میرے چھوٹے ویر، میرے شاگرد خاص حضرت مولانا حافظ قاری نفیس احمد سلطانی صاحب ماشاءاللہ بہت اچھے خطیب نے الحمدللہ۔ اتھے چھتی دے ساڑا چھتی مدرسہ ہے صوفی عیس صاحب دا، اتھے اسی ہونے ہیں تے ماشاءاللہ چھتی مسجد موڑ دے اتھے خطیب نے اے حافظ صاحب۔ بہرحال دعا کرو اللہ پاک بزرگانوں صوفی عیس صاحب اور جتنے بھی دین دے خدمتگار نے، مولانا عتیق اللہ سلفی صاحب، جڑاں والے بڑے بڑے شیوخ محترم قاری صاحب، تسی سارے یا اللہ جنہ نے بھی تیرے دین دی خدمت کیتی اللہ سارے انہوں لمبیاں زندگیاں نصیب فرما۔ رحمتاں دی اتھے چل دی نہرے کملی والا جتھے رکھدا پیرے، رحمتاں دی اتھے چل دی نہرے کملی والا جتھے رکھدا پیرے، رحمتاں دی اتھے چل دی نہرے کملی والا جتھے رکھدا پیرے، رحمتاں دی اتھے چل دی نہرے کملی والا جتھے رکھدا پیرے، میرے آقا جتھو لنگ دے جاون خوشبوواں دے پہ ہلے آون، میرے آقا جتھو لنگ دے جاون خوشبوواں دے پہ ہلے آون، گیت گاندا سارا شہر کملی والا جتھے رکھدا پیرے، میرے آقا رحمتاں دے اتھے چل دی نہریں کملی والا جتھے رکھدا پیرے، خیر خانے او ہر بشر دے سونے رب نو کر کر کے سجدے، خیر خانے او ہر بشر دے سونے رب نو کر کر کے سجدے، منگ دے رہندے او سب دی خیرے کملی والا جتھے رکھدا پیرے، رحمتاں دے اتھے چل دی نہریں کملی والا جتھے رکھدا پیرے، او دیوانے او پروانے او نبی دے نات مل کے آپ پڑھ لئیے سارے جنے مل کے پالو، رحمتاں دے اتھے چل دی نہریں کملی والا جتھے رکھدا پیرے، رحمتاں دے اتھے چل دی نہریں کملی والا جتھے رکھدا پیرے، تے لوگی کہندے نے جناب علی نو نہیں مندے، اسی کہنے ہیں جڑا سونے علی نو نہیں مندا اللہ او دے دین نو نہیں مندا، اللہ او دے ایمان نو نہیں مندا۔ حضرت علی دی شان تے شیر آ گیا، وچ میدانہ علی ہے گجدا، وچ میدانہ علی ہے گجدا، خدا دا دشمن اگے لگ کے بجدا، وچ میدانہ علی ہے گجدا، خدا دا دشمن اگے لگ کے بجدا، کفر ویکھے اے کیڑا شیر کملی والا جتھے رکھدا پیرے، رحمتاں دے اتھے چل دی نہریں کملی والا جتھے رکھدا پیرے، بلال ایک دل کمال ٹریا، خدا دی قسم سونی چال ٹریا، بلال ایک دل کمال ٹریا، خدا دی قسم سونی چال ٹریا، اے چال گویا جنت دی سیرے کملی والا جتھے رکھدا پیرے، اللہ اللہ رحمتاں دے اتھے چل دی نہریں کملی والا جتھے رکھدا پیرے، اللہ اللہ رحمتاں دے اتھے چل دی نہریں کملی والا جتھے رکھدا پیرے، میرے آقا
آقا جتھوں لنگدی جاون خوشبواں دے پہ ہلے آون گیت گاوے سارا شہر کملے والا جتھے رکھدا پیر رحمتاں دے اتھے چلدی نہریں کملی والا جتھے رکھدا پیر سبحان اللہ سبحان اللہ جی حکم آ گیا دوسری والی حکم آ گیا دعا کر دو جی ہون تے مجبور ہیں جی اللہ کے دعا کرو اللہ سانو سارے معاف فرما دے وے یا اللہ رمضان المبارک دا مقدس مہینہ یا اللہ سونیا اے الوداع ہو رہا بڑی تیزی نال اللہ سانو سارے معاف فرما دے اللہ سارے سارے راضی ہو جا یا اللہ محترم قاری صاحب انہاں دے رفقا انہاں نے بڑے پیار بڑی محبت دے نال اج تیرے دین دی محفل سجائی ہے اللہ اے قدم قدم تے یا اللہ جنت دیاں بہاراں نصیب فرما دنیا آخرت دیاں اللہ عزتاں نصیب فرما یا اللہ جتنے پریشان نے سبھی دیاں پریشانیاں دور فرما دعا کر دیو اللہ پاک ساڑیاں دعاواں قبول فرما لے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین اللہ ادھے اندر شک کوئی نہیں اسی بڑے گناہگاراں مگر مولا ادھے اندر بھی شک کوئی نہیں تو بڑا بخشن ہارے اللہ ساڑے بانو معاف فرما دے اللہ ساڑیاں غلطیاں نو معاف فرما دے اللہ ساڑے گناہاں نو معاف فرما دے اے ساڑے سوڑے مولا ساری کائنات دا خالق کلا تو ہوئے ساری کائنات دا مالک کلا تو ہوئے ساری کائنات دا بادشاہ کلا تو ہوئے اسی تیرے در دے نوکر ہاں اسی تیرے در دے منگتے ہاں اللہ سانو خالی نہ موڑی اللہ سانو خیر نصیب فرما اللہ سانو معافیاں کی خیر نصیب فرما جتھے جتھے تیرے بندے بیمار نے اللہ انہاں نو صحت کامل عاجل عطا فرما دکھیاں دے دکھ دور فرما دے تنگ دستاں دیاں تنگ دستیاں دور فرما دے بیماراں دیاں بیماریاں دور فرما دے اللہ مقروضاں دے قرضے دور فرما دے اللہ کسے دا بھائی کسے دا بیٹا کسے دے عزیز وقار کسے دے ماپے اللہ جو جو دنیا چھوڑ کے اللہ سبھی نو معاف فرما دے اللہ جتنے مرحومین فوت شدگان مرد و خواتین مسلمان مرد و عورتانے اللہ انہاں سارے آدیاں قبرانو جنت دے بغیچے بنا دے اللہ انہاں سارے آنو اپنی جنت دا مہمان بنا دے بندہ تو گناہگار ہے تو رحمان ہے مولا بندے کو بخش دینا تیری شان ہے مولا اللہ سونیا دکھیاں دے دکھ دور فرما دے کتنے ہی تیرے بندے ایسے نے جڑے اولاد دے سلسلے اندر دکھی نے اللہ انہاں دے دکھ دور فرما دے اللہ دل کر دے ایک واری پھر جا کے تیرا گھر ویکھاں تیرا در ویکھاں تیرے در تے رکھ رکھ سر ویکھاں جتھے ایک نماز دی لکھ بن دی اتھے عمرہ لگان نو جی
چھڑدا اللہ تیرے بندے اے تیریاں بندیاں اللہ دلان دے اندر بڑے نیک جذبے رکھ دے نے اللہ انہاں دے نیک جذبے پورے فرما دے کتنے تیرے بندے ایسے نے دین دیاں خدمتاں والے شوق نے اللہ انہاں دے اچھے شوق پورے فرما دے اللہ تنگ دستیاں دور فرما دے اللہ مال دی فراوانی نصیب فرما حق حلال دا رزق کثیر نصیب فرما اللہ سونیا جتھے جتھے مسلمان مظلوم نے انہاں مظلومان ظلم تو نجات عطا فرما اللہ مظلومان دی مدد فرما دے اے ساڑے سونے مولا اسی بڑے کمزوراں تو بڑا شاذور اللہ کمزوران دی مدد فرما اللہ سانو صحیح مانے اندر اپنے نبی دا امتی بڑا اللہ سونیا اسی ساری کائنات چھڑ سکنے ہاں مگر تیرا در نہیں چھڑ سکدے تے تیرے نبی دی سنت نہیں چھڑ سکدے اللہ سونیا اے محبتاں قبول فرما لے اللہ نجات دا ذریعہ بنا دے آج تیرے جڑے جڑے بندے نے اس محفل دا اس پروگرام دا تیرے دین دی محفل مجلس دا انتظام کیتا ہے اللہ انہاں دیاں خدمتاں محنتاں قبول فرما لے اللہ جنہ تے ماں پہ ٹر گئے میری امی جان سمیت اللہ سونیا انہاں سارے انہوں فرما دے اللہ ماں تے ماں یہودیاں نے تو جان دے کوئی خوشی دا موقع آوے تے تھوی ماں یاد ہو دیئے کوئی غمی دا موقع آوے تے تھوی ماں یاد ہو دیئے اللہ میری ماں جانو میری امی جانو اور جنہ جنہ دیاں ماں ٹر گئی اللہ سبھی نو اپنی جنت دیاں مہمانیاں نصیب فرما اللہ انہاں تے راضی ہو جا اللہ انہاں نال راضی ہو جا آخرت دیاں ساریاں منزلیں اندر کامیابیاں نصیب فرما اللہ تو ساڈا رب ہے تو ساڈا مشکل کشائے تو ساڈا حاجت روائے اللہ سانو اپنے ہی در دا منگتا بڑھا کے رکھے اللہ اور در تے ہاتھ پھیلاؤن تو بچا لیں اللہ دنیا آخرت دیاں ذلتاں رسوائیاں تو بچا لیں اللہ دنیا آخرت دیاں اس کا نصیب فرما وصلی اللہ تعالی علی رسول خیر خلقہ محمد وآلہ وصحابہ وآل بیتہ اجمعین برحمتک یا ارحم الراحمین